امام زین العابدین تا امتحان سی، حضرت زینب رضی اللہ تعالی عنہ دا امتحان سی۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ بڑے بیمار نے، آپ کو اٹھیا نہیں جاندہ، بخار بڑا تیز ہے۔ حضرات گرامی، جدو میدان کربلا دا واقعہ گزریا نا، 10ویں محرم الحرام شریف دا دن، جدو قافلہ لے کے چلے، زیر صدارت امام زین العابدین کر رہے ہیں، زیر صدارت امام حسین دا پتر پیا کر دے۔ سرکار دو عالم علیہ السلام دا غلاموں، ہن قافلہ چلدا چلدا ایک جنگل وچ پہنچ گیا، رات ہو گئی، رات ہوئی نا تے قافلہ جنگل دے وچ ٹھہر گیا، جنگل دے وچ رک گیا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، جنگل بھی اس سے رکیا، جنگل سے چلدے چلدے ایک باغ نظر آیا۔ جدو باغ نظر آیا تو یزیدی فوجیاں نے دیکھا، انہیں آخیا رات ایتھے آرام کر لویے، رات ایتھے سو لویے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، امام حسین دا سر قرآن مجید دی تلاوت کیا کردا ہے۔ اسلام کی متا کو بچایا حسین نے، اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے، ہے آج بھی وہ منبر و مسجد میں روشنی، دیا جو حرم میں جلایا حسین نے۔ اور جس سر کو چاہا تھا شام والوں نے جھکانا، ان کی عقل تو دیکھو اسی سر کو اٹھا کر چلے ہیں۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، باغ دے وچ پہنچے تے باغ بھی یہودی پادری دا ہے۔ حضرات گرامی، اور جدو باغ وچ پہنچے نا تے اس باغ دا جڑا مالک ہے، او دی ایک بیٹی ہے، اکھاں تو ویکھ نہیں سکدی، کوڑ دی مریضہ ہے۔ حضرات گرامی، کسے بستی اندر رہندا ہوندا سی، لوگ او دے نال بڑی نفرت کردے سن، اس واسطے نفرت کردے سن کہ او دی بیٹی کوڑ دی مریض ہے، کتے ساڈے بچیاں نوں کوڑ نہ لگ جائے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، لوگ انہوں تانے مار دے ہوندے سن، انہیں لوگاں دے تانے سننے۔ ایک دن اک گیا، اک کے آندا بیٹی آپا محلہ ہی چھڑ کے چل جانا ہے، آپا علاقہ ہی چھڑ کے چل جانا ہے، آپا بستی چھڑ کے چل جانا ہے۔ حضرات گرامی، ہن اپنی بیٹی نو نال لیا، اپنا ساز و سامان لیا تے اپنی بستی جو باہر نکل آیا۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اپنی بیٹی نو لے کے ساز و سامان لے کے اس محلے وچوں باہر نکل جاندا ہے، اس علاقے وچوں باہر نکل جاندا ہے۔ حضرات گرامی، ساری دنیا او دی بیٹی نال نفرت کردی ہے، او دے نال نفرت کردی ہے۔ انہاں دے نفرت کرن دی وجہ اے وے او دی بیٹی کوڑ دی مریض ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اپنی بیٹی نو لے کے اپنے باغ وچ آ جاندا ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، سارا دن کام کردا ہے، شام نو اپنے واسطے اپنی بیٹی واسطے کھانا لے کے اس باغ وچ آندا ہے۔ حضرات گرامی، او کھانا او دی بیٹی بھی کھاندی ہے، آپ بھی کھاندا ہے، آرام کرنا شروع کر دیندا ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، عربیہ کرنا وا حضرات گرامی، ایک دن ایسا آیا، کام دی گرد نال اپنے باغ وچوں چلا جاندا ہے، اپنی بیٹی نو آکھدا بیٹا تو باغ دا خیال رکھی تے میں ایتھوں چلا وا۔ او آندی ہے بابا اے باغ دا خیال کی رکھنا ہے؟ آکھے کھجوراں پکڑ دے آ گئیاں نے، اے کھجوراں پک گئیاں نے، اے آ کے ویکھی کوئی چور آ کے کھجوراں نہ اتار لوے، اے رات دے ویلے کوئی آ کے کھجوراں نہ اتار لوے۔ او آندی ہے بابا مینوں تے ویکھدا نہیں، اے میں کیویں رکھوالی کراں گی؟ آگے بابا مینوں تے ویکھدا نہیں، میں تے اکھاں تو انھی ہاں، تے رکھوالی کیویں کراں گی؟ تے آندا ہے پتر حیا کرن والے حیا کرن گے تے تو آواز لگائی جاگ دے رہنا، بھئی جاگ دے رہنا، اسی بھی جاگنے آ۔ انہاں نوں تے نہیں نہ پتہ ہونا کہ تو انھی ہے، انہاں نوں تو یہی پتہ ہے
بھی مالک جاگ دینا. آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا دی بابا چل ٹھیک ہے حضرات گرامی ہن ایویں آواز لگاندی اے باغ وچ چکر پئی لگاندی ہے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو اے آواز جدوں نے لگانی شروع کیتی ہے حضرات گرامی اپنے باغ وچ وڑ دی ہے اینو ایک آواز قرآن پڑھن دی آندی ہے حضرات گرامی اے قرآن سن دی اپنے کنا دی سماعت نال ادھر پئی جاندی ہے جدھروں قرآن پڑھن دی آوازاں پئی آندیاں نے حضرات گرامی اچھی آواز نہ آندی ہے تو چور ہے پر پڑھدا تو قرآن ہے انہوں تے نہیں نہ پتا بھی قرآن دی تلاوت کون کر رہا ہے تے آندی ہے تو چور ہے تے پڑھنا قرآن ہے تے آواز بھی تیری کنی پیاری ہے حضرات گرامی ہن آواز سن دی اوتھے چلے گی جتھے امام حسین دا سر مبارک آواز سن دی اوتھے چلے گی جتھے امام حسین دا سر مبارک ہے حضرات گرامی آواز سن دی ہے تے بڑا سکون پہنچدا ہے آندی آواز تیری ایڈی سونی ہے کاش کتے رب مینوں اکھا دے تے میں ویکھاں جنہ سونا تو قرآن پڑھنا ہے تو آپ کڈا سونا ہے. آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدن سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو عربیہ کرنا حضرات گرامی اے دل وچ سوچ دی اے جنی تیری سونی آواز ہے میں ویکھاں تے صحیح تو آپ کڈا سونا ہے. حضرات گرامی قرآن سن دی اس درخت دے قریب چلے جاندی ہے جتھے امام علی مقام حضرت امام حسین دا سر مبارک بنیا ہویا ہے. حضرات گرامی ہج کر کے آسمانہ ول ویکھدی ہے آندی آواز تے اتوں پئی آندی ہے حضرات گرامی آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو امام حسین دے سر مبارک اندروں ایک خون دا قطرہ گریا اودی اکھ وچ آیا. حضرات گرامی جدوں اودی اکھ وچوں خون دا قطرہ گریا اپنی اکھ نوں مل لی ہے حضرات گرامی جدوں اکھ کھول لیے اکھاں دا نور واپس آ جاندا ہے. اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت شہدائے کربلا حمد و شان اہل بیت. آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدن سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو حضرات گرامی جنہوں نے اپنا چہرہ آسمان ول اٹھایا ایک امام علی مقام حضرت حسین رضی اللہ تعالی آپ دے سر انور دے اندروں ایک خون دا قطرہ گریا. حضرات گرامی ایک اکھ چ پیندا ہے اودی ایک اکھ وچ نور آ جاندا ہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو ایک اکھ جو وکھنا شروع ہو جاندا ہے ہاتھ جوڑ کے عرض کر دی سونیا ایک قطرہ اپنی مرضی نال عطا کیتے ایک قطرہ میری مرضی نال عطا کر دے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو آدی تینو اس ماں دا واسطہ اے تینو جنے جڑے آئے حضرات گرامی ایک قطرہ اپنی مرضی نال عطا کیتے ایک قطرہ میری مرضی نال عطا کر دے. حضرات گرامی دوسرا قطرہ اے دوسری اکھ وچ پیندا ہے اکھاں دا نور واپس آ جاندا ہے. حضرات گرامی ویکھن لگ جاندی ہے اے اپنی ہتھیلیاں اس خون دے قطریاں نال حضرات گرامی بھر لیندی ہے اپنے جسم تے لگاندی ہے اے جسم دا کوڑ ٹھیک ہو جاندا ہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو اے جسم دا کوڑ ٹھیک ہو جاندا ہے. حضرات گرامی اپنے جسم نو مل لیے اپنے چہرے نو مل لیے سرکار دو عالم علیہ السلام دے غلام ہو اے بڑی خوش ہے. حضرات گرامی ہن اپنے جنگل وچ سیر پئی کر دی ہے آندی میں ویکھا تے صحیح اے ساڈا جنگل کنا کو پیارا ہے. حضرات گرامی اے جنگل نو ویکھدی اینے ویکھیا اے ساڈے جنگل وچ ایک بی بی بیٹھی ہے اے گوڈیاں تے سر دے کے روندی ہے. حضرات گرامی او دے کول آ جاندی ہے آ کے آندی ہے بی بی اے نہ رو اے میرے باپ دے باغ اندر ایک مسیحا آئے اے جڑا آنیاں نو وکھا دیندا ہے اے کوڑیاں دا جسم ٹھیک کر دیندا ہے. حضرات گرامی حضرت زینب رو کے فرما دیا نے اکھاں مبارک ہوے اے جے دے کول اکھاں لے کے آئی ہے او میرا ویر حسین ہے. فرمایا تینو اکھاں مبارک ہوے پر جے دے کول تو اکھاں لے کے آئی ہے نا وہ میرا ویر حسین ہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو اے او لجپال گھرانہ ہے انہاں دی بارگاہ وچ جدوں بھی کوئی آ جاندا ہے خالی نہیں جاندا. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو عربیہ کرنا حضرت عیسیٰ علیہ السلام اگر مردے والے اشارہ کرن تے وہ زندہ ہو سکدا ہے تے نبی دے پتر اشارہ کرن تے کیوں نہیں زندہ ہو سکدا.